تے کاہے دی بھی گل سناواں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن رحمت ہے، بولو قرآن رحمت ہے، قرآن شفا ہے، قرآن رحمت ہے، قرآن شفا ہے۔ جیڑا پڑھتا ہے، جیڑا عمل کرتا ہے، قرآن او دے واسطے رحمت بنتا ہے، او دے واسطے شفاواں بن جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن کیویں رحمت ہے، کیویں شفاواں بندا ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہے، دربار سونے مالک دا لگا ہے، اے جا عدالتاں رب دیاں سجیاں نے، کرسیاں لگیاں نے، اسٹیج بنے نے، لوگی اسٹیجاں تے بیٹھے نے، اے چمک دے چہریاں نال بیٹھے نے، اے سراں تے تاج پا کے بیٹھے نے، تاج بھی پائے نے تے ممبر بھی لگے نے، اینج کرسیاں تے بیٹھے نے، لوگی اڈیاں چوک چوک ویندے نے، اج تے کسے نو کھلون دی جگہ نہیں ملدی، اور انہاں واسطے بنڈال بنا دتے نے، انہاں نو کرسیاں تے بھا دتا ہے، انہاں نو اسٹیجاں تے بٹھا دتا ہے۔ سوال کردے نے اے کیڑے لوگ نے جڑے اسٹیجاں دے اوتے بیٹھے نے، اے کیڑے لوگ نے جڑے ممبراں تے بیٹھے نے، اے نورانی چہریاں والے، اے چمکدیاں صورتاں والے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے او لوگ ہون گے جنہاں نے ایتھے اپنے بچیاں نو رب دا دین پڑھایا، جنہاں نے اپنے بچیاں نو قرآن پڑھایا، جنہاں نے اپنے بچیاں نو حدیث دی تعلیم دیتی، جنہاں نے اپنے بچیاں نو رب دا قرآن پڑھایا، اور جنہاں نے اپنے بچیاں نو قرآن سکھایا، قیامت والے دن عرشاں والا اللہ انہاں واسطے ممبر لا دے گا، انہاں واسطے سیٹاں لا دے گا، انہاں واسطے اسٹیج بنا دے گا۔ اے تے ماپیاں دی عزت ہے، اے تے ماپیاں نے بچے نو وقف کر دیتا، لوکاں آگیا بچہ بڑا لے کے، ہے جی بچہ بڑا لے کے، اس بچے نو پا دیو بہترین سکول دے اندر، سوال کرن والا پوچھ رہے آندہ ہے چودھری جی پتر کی کر دے جے، آندہ ہے بڑا جڑا ہے وہ بڑا ذہین سی، بڑا لیک سی، بڑا سمجھدار سی، تے کی تاجے ہوگا، آندہ ہے انہوں میں بیکن